کتاباں دے اندر لکھیا یا آپ نے جڑے ویلے تیر دے نال ہرنی دا نشانہ لے آؤ تیر چلاون لگے اچانک ہرنی مڑ کے بول پئی تے کہن لگی امیر حمزہ مینوں کیوں مارنا ہے میں تیرا کی وگاڑیا ہے جے مار نہیں تے جا جا کے محمد دشمن نو مار انہوں مار جڑا محمد نو پیا مار دائے حضرت امیر حمزہ نے تیر نیچے کر لے آئے آپ نو خیال آیا بڑے حیران ہو کے ہرنی والے ویکھی جا رہے نالے فرما دینے جانور بولن لگ پینے اے جانور گلاں کیویں کرن لگ پینے ہرنی بول کے کہن لگی امیر حمزہ میرے بولن تو حیران پیا نا میرے منہ تے زبان بھی ہے میں بھی بولنی آتے ہر دی گل کیڑی ہے جا مکے اس نبی نو جا کے ملے وہ نبی نے تے پتھراں کولوں کلمے پڑھا لینے اللہ دا وعدہ ہے بھائی من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا اللہ فرماتا جڑا میری بارگاہ چ ایک دے میں انہوں 10 دینا اللہ نے اس آیت وچ صرف پیسے دی گل نہیں کیتی کہ جڑا اللہ دی بارگاہ چ او دے راہ تے پیسے دے اللہ انہوں 10 دیندا نہیں او دی راہ وچ جو بھی دے دیو نا اے میں بار بار کہنا نا سبحان اللہ کہو ہے نا اچھا بولیا کرو پتہ کیوں او دی راہ چ آواز بھی قربان کریے نا اللہ او بھی 10 گنا کر کے دیندا ہے نہیں تے آپ پوچھ لو جن نے علماء تقریرہ کر دے انہاں نوں پوچھ لو کدے انہاں دے گلے خراب ہوئے نہیں نا تے عام بندے دا گلا بھی خراب ہو جاتا اچھا بولے تے مولوی کنا ٹل سبحان اللہ کیونکہ اے آواز کر دینے مصطفیٰ دے راہ تے قربان تے اللہ دی راہ تے قربان تے او دا وعدہ تو ایک دے میں 10 دیواں گا شہید دی راہ چ ایک جان دیندا ہے اللہ انہوں ہورے کنیاں کو عطا کر دیندا ہے او دے وعدے نے نا بھائی او دے وعدے نے تو میری راہ چ دے کے تے بے کچھ بھی میں 10 گنا کر کے دیواں گا میں دا ترجمہ پنجابی چنج کراں گا جیڑا رسول پاک تو قربان ہو گیا بھائی جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو یو دین جات دا سامان ہو گیا سمجھو یو دین جات دا سامان اے سامان ہو گیا بھائی سمجھو یو دین نجات دا سامان بھی رسول پاک تو قربان ہو گیا سمجھو یودی نجات دا سامان ہو گیا یہ صرف میں شہید دی فضیلت ہی عرض کراں تے الحمدللہ میں کئی گھنٹے درکار ہیں جب میں صرف فضیلت شہید دی عرض کراں ادھے تے میں نکاح عرض کراں پھر ادھی میں زندگی عرض کراں پھر ادھی میں موت بحث کراں کہ وہ موت ہے کہ نہیں تے کیوں نہیں ادھے تے بحث کریے لمبا وقت درکار ہے انج تواڈے ذہن چ خیال تے آ ہی سکدا ہے کہ اللہ دا قرآن کہندا شہید نو مردہ نہیں کہنا وہ زندہ ہے تے مردہ تے آپ ویکھے بھائی ہون قرآن تے ایمان نہ لے آوے تے بندہ مومن ہی نہیں رہنا تے ایمان تے لے آئے کہ زندہ ہے پر ہو سکتا ہے کوئی نوجوان اپنے ذہن چ خلش ہی لے کے چلا جاوے آسی صاحب قرآن تے کہندے شہید زندہ ہے ان مردہ کہنا ہی نہیں تے سوچنا بھی نہیں کہ مردہ ہے بھی زندہ من بھی لیا زندہ پر مردہ تے آپ دیکھے روح تے جسم دی جدائی دا نا ہی موت ہے نا او دے جسم چ روح بھی نکل گئی مردہ بھی دیکھے جنازہ بھی پڑھیا قبر بھی بنائی او دی بیوی بھی بیوہ ہو گئی بچے بھی یتیم ہو گئے مال وراثت بھی تقسیم ہو گیا موت دے سارے احکام بھی ادھے وارد ہو گئے پر اللہ کے اندر مردہ نہیں کہنا اللہ فرماتا بل احیاء او زندہ ہے منو زندہ ہے یا اللہ من گیا زندہ ہے پر کیویں زندہ ہے بولے نہیں سبحان اللہ بھائی ایمان لے آئے زندہ ہے پر دل مطمئن نہ ہویا کیویں زندہ ہے ایمان تے ہے
پر ولیکن لیطمئن قلبی ہن دل دا اطمینان بھی تے چاہیے نا کیویں دیندا ہے کدے کو زندہ ہو کے آ جائے نا تے من جائیے زندہ ہے سبحان اللہ شاہ جی قرآن تے کہہ دیتا شہید زندہ او من لیو اسی من تے گئے پر زین چ خیال رہ جانا سی ہو رہے کیویں زندہ ہے پر جدو کربلا دا آیا نا میدان تے امام حسین تے سارے اقدس نو اتار کے تے جدو نیزے دی نوک تے لٹکا کے تے او یزیدی لے کے جا رہے نا تے ویکھیا تے حسین دے لب پہ ہل دے کان لا کے سنیا تے لبا جو آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ فرمایا او دنیا والیو یاد رکھو میرا نانا سچا نبی جے قرآن کہندہ ہے شہید زندہ ہے آ ویکھ لو میں قرآن پڑھ کے پہ دس جا دے میں شہید بھی جے زندہ ہوئے کدھر لوگاں نو خیال ہی نہ رہے ہو رہے کہ شہید کیویں زندہ کوئی زندہ ہو کے آ جائے تے سانو پتہ لگے زندہ انہیں نیزے تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو میں زندہ جے آ ویکھ لو زندہ جے دلیل قائم کر دیتی آ ویکھ لو زندہ قرآن دیا تفسیراں حسین نبی دا دو طرح کری جا رہا آکھیا آ کدھر تو ہاڈے ذہن چ خلش ہی نہ رہ جائے ہو رہے شہید کیویں زندہ آ میں ثابت کر جاواں میں زندہ نیزے دی نوک تے قرآن پڑھیا تے آیت اے پڑھی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ گرامی قدر حضرات آج میں شہید دا ذکر کرن لگا ایک دا 6 ستمبر یوم دفاع یاد اس دن کی ہویا سی کوئی نہ سبحان اللہ یوم دفاع دی چھٹی ساری منا لئی پتہ اے نہیں ہویا کی اپنی اولادہ نو اپنی تاریخ سکھایا کرو سکھاؤ اپنی اولادہ نو اپنی تاریخ حضرت امام زین العابدین فرماندے نے ساڑھے گھر دے بچیانوں تے سانو نبی پاک دیاں جنگاں دا ذکر انج پڑھایا جاندہ سی جی میں لوگ اپنی اولاد نو قرآن دا سبق پڑھان دے نے ہاں اپنی اولادہ نے پڑھاؤ اپنی تاریخ یاد کراؤ جی میں قرآن دیا آیتہ پڑھیاں جا دیا نا سبکن انج نبی دے گھر دے بچیاں نو نبی پاک دیاں جنگاں تے غزوات دے ذکر سنائے جاندے تے پڑھائے جاندے انہاں شہیداں تے زندگیاں قربان کر چھڑیاں سے پاکستان واسطے پاکستان دا دفاع کر دیا ادھے تے میں لطف دی گل سناوا چکے ذکر شہیداں دا جو ہو رہے ہیں اور ڈس کے جاؤ نا او شہید لیٹے کدے مزارات حاضری دیکھے آؤ جنہاں نے اپنے جسم نہ بمب بند کے تے ہندوان دے ٹینکاں دے نیچے لیٹ گئے انہاں کے دوڑ جاؤ جڑے اپنے آپ نہ مار سکتے نے دوجے نو بھی انہاں تے اپنے دین تے وطن نہ پیار ہی بڑے اور جنہاں پاکستان دی فوج نو آکے تھی کہ تیاری کر لو اساں چائے لاہور آ کے پینی ہے تے ناشتہ لاہور کرنا ہے ساڑی فوج نے پھر کرا کے بھیجیا سی کرا کے بھیجیا شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا ایک یار سی بیلی آپ دے محلے چ ہے او علامہ صاحب سن تے او اہل حدیث سن تے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دے کلاس فیلو بھی سن تے بچپن دے بیلی بھی سن مسلکن اہل حدیث سن او مولوی صاحب کہندے نے کہ 1965 عیسوی دی جس رات جنگ لگی نا برکی ہڈیارہ لاہور بارڈر تے حملہ کر دیتا انڈیا دی فوج نے تے ادھر چمنڈا سیالکوٹ بارڈر تے حملہ کیتا نا جدوں مولوی صاحب کہندے نے کہ میں رات شرک پر لیٹیا تے میں خواب وچ کی ویکھ رہا کہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ شادرہ لاہور اس چوک تو نا جلدی جلدی بڑی تیز تیز قدم اٹھا کے سیالکوٹ والے جا رہے اور مولوی صاحب کہندے نے کہ میں خواب وچ میاں صاحب نو پوچھا میاں صاحب اتنی جلدی کدھر جا رہے ہو آپ فرماتے نے مولوی جی انڈیا دی فوج نے پاکستان تے حملہ کر دیتا ہے چوینڈے بارڈر تے بھی تے برکی ہڈیارہ لاہور بارڈر تے بھی حملہ کر دیتا ہے تے میری ڈیوٹی لگی ہے چوینڈے تے میں چلیا چوینڈے پاکستان بچان او مولوی صاحب کہندے نے مرد کیتی میاں جی تے لاہور تے شادرے تو نیڑے وے تے لاہور حملہ ہو گیا تے ایتھے بچاؤ تسی چوینڈے کیوں چلے ہو تے میاں صاحب فرماتے نے میری ڈیوٹی چوینڈے لگی ہے لاہور داتا صاحب دی ڈیوٹی لگی ہے تائیوں جڑے 1965 عیسوی دی جنگ دے اندر انڈیا دے فوجی گرفتار ہوئے نا وہ پائلٹ گرفتار کیتے جڑے پاکستان دی فوج نے
انہاں جدو تفتیش کیتی گئی تے انہاں دسیا کہ اسی راوی دا پل ڈھان واسطے جدو بمب سٹ دے سانا تے راوی دے پل تے ایک سبز چوگے والا بابا بیٹھا سی تے او ساڑھے بمب پھڑ پھڑ کے چولے چ پائی جاندا سی یہ تے داتا صاحب دی ڈیوٹی لگی یہ ساڑھا یوم دفاع میری ملت دے نوجوانوں ذرا نا انہوں نے یاد رکھیا کرو بہرحال میں جڑی شخصیت دا ذکر کرنا ہے چلیے بھائی اپنے موضوع والے ایک باری پھر بولے بولا جد کل نہیں بولیا جاندہ ہوتے چپ رہے پر جڑا بول سکتا او بولے سبحان اللہ ہاتھ چکنا اس گل دا مطلب ہوندہ کہ آسی صاحب آویخ لو میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں حرکت زندگی دی نشانی ہے کوئی چیز حرکت کرے تے سمجھو زندہ ہے حرکت کرو ہاتھ چکو میں نے پتہ لگے سرکار دے جوندے جاگ دے غلامہ چو بیٹھا سبحان اللہ حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ شخصیت ہے میرے نبی نے فرمایا میں نے قسم اس رب دی جی دے قبضہ قدرت محمد دی جان فرمایا 7ویں آسمان تے لکھے ہے کہ امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی اے اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے او امیر حمزہ دا ذکر کرنے لگا میں پہلی بار مدینہ طیبہ جدو گیا نا تے اپنے سائیں تاجدار چورہ شریف میرے لجپال کریم آقا دے مولا دے نال اسی جدو میدان احد چ گئے نا تے حضرت سید الشہداء امیر حمزہ سرکار دے مزار اقدس تے حاضری دیتی تے میں بڑا حیران ہویا کہ میں دیکھیا کہ بابا جی حضور نے میں ساری زندگی اس حالت نہیں دیکھیا بابا جی نے کہ آپ نے اپنی دستار مبارک اپنی ٹوپی مبارک بھی گڈی چ اتار دیتی تے اپنے پاؤں دے جوڑے مبارک بھی گڈی چ اتار دیتے بالکل ننگے پاؤں تے ننگے سر میں حیران ہویا کیونکہ پہلی مرتبہ زندگی ایسا دیکھیا سی میں بیلیاں نو پوچھا تو انہاں کہا جی بابا جی دی ساری زندگی دا اصول ہے جدو بھی اس بارگاہ چاہے نے اسے حالت چی آئے شاہ جی اتنے گرم پتھر سن کہ پیر نہیں سے رکھیا جا رہے پاؤں جل دے سن اسی پاؤں بالکل اس طرح کر کے ایڑیاں اٹھا کے چل رہے سن دوپہر دا وقت سی پر بابا جی انجے چل دے سن جی میں پھلاں تے پہ چل دے کوئی پاؤں نو ادھر ادھر نہیں کیتا یا کوئی تکلیف محسوس بالکل بڑے سکون آپ چلے تے حاضری دیکھے نا حضرت سید امیر حمزہ سرکار سید الشہداء دی بارگاہ میں نو فرماتے نے آسی پترا مکھے جی حضور فرماتے نے یاد رکھی جڑی درخواست نبی پاک دی بارگاہ پیش کریے تے قبول نہ ہوئے وہ اتھے آکے کریے تے اے حضور کو منظور کروا دے دے ایڈی لاڈلی بارگاہ نبی پاک دی اے وہ لاڈلا نبی دا چاچا گرامی قدر حضرات چکے حضرت امیر حمزہ سرکار تے میں بڑی لمبی چوڑی بحث کی تھی کئی گھنٹے دا بیان کر چکیا میں انشاءاللہ اپنے وقت دے رہ کے انہاں دے حضور دے نہ رشتے بڑے مگر انہاں دے 3 مرکزی نقطے نے مرکزی رشتے نے میرے نبی دے نال نبی کریم علیہ السلام دے سکے چاچا بھی لگ دیں توجہ ہے نا جی تھوڑا تعارف پیش کر لما پھر انشاءاللہ میں تانوں گفتگو عرض کرنا سب تو پہلے ایک نبی پاک دے سکے چاچا نے دوسرا رشتہ انہاں دا ایوے نبی پاک دے رضائی بھائی بھی لگ دیں یعنی کہ جس عورت دا حضور نے دودھ پیتا حضرت سویبہ انہاں دا دودھ حضرت امیر حمزہ نے بھی پیتا دودھ شریک بھائی نے تیسرا رشتہ انہاں دا بڑا عجیب نبی پاک نہ چاچا بھی لگ دینے دودھ شریک بھائی بھی لگ دینے ان نبی پاک دے خالہ دے بیٹے بھی لگ دینے خالہ زاد بھی نے حضور دے سکے چاچا بھی نے تے بھائی بھی نے او دی وجہ کی ہے سنیے نبی کریم علیہ السلام دے دادا جان جدو مدینے حضرت عبداللہ دی شادی کرن گئے نا حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت آمینہ نبی پاک دی امی جان انہ دے ابو جی 2 بھائی سن ایک دا نام سی وحب تے ایک دا نام سی وحیب حضرت عبدالمطلب حضور دے دادا جان دی امی جان حضرت سلمہ حضور دی پردادی اے مدینہ طیبہ دی اس محلے دے رہن والیاں سن حضور دے دادا جی بچپن چ یتیم ہوئے تے ماں نان کے لے گئی حضرت عبدالمطلب حضور دے نانا جی دادا جان جڑے نے بچپن تو مدینے پلے
نبی پاک دے نانا جی دو بھائی وہب تے وہیب، آ جڑا وڈا سی نا وہیب، اے تے حضور دے دادا جی بچپن چ کٹھے کھیڑ دے سن مدینے۔ خواب وچ کسے پیغام دیتا حضرت ابراہیم نے کہ اپنے پتر عبداللہ دی شادی کر جا کے وہب دی بیٹی آمنہ دے نال۔ جب آپ مدینے آئے تے پتہ لگیا کہ اے تے وہیب دی بتیجی ہے آمنہ، تے وہیب میرا بچپن دا یار ہے۔ حضور دے دادا جی نو خیال آیا کہ جی میں اپنے پتر دی شادی وہب دی بیٹی آمنہ نال کر دیتی تے وہیب نو خیال ہونا میری بھی تے بیٹی جوان ہے تے میں دا بچپن دا یار ہاں، انہاں نے میرے بھتیجی دے نال اپنے پتر دی شادی کیتی تے یار تے میں ساتھ میری بیٹی کیوں نہیں لے کے چلے، اے عرب دے سردار نے۔ حضور دے دادا جی نے اس ویلے فرمایا وہیب تو فکر نہ کر، وہب دی بیٹی دے نال شادی ہوئے گی میرے پتر عبداللہ دی، تے وہیب تو میرا بچپن دا یار ہے، تیری بیٹی نہ شادی کرنگا میں۔ ادھر حضور دے دادا جی دا نکاح پڑیا گیا حضرت وہیب دی بیٹی دے نال، وہب دی بیٹی دے نال آمنہ نال حضرت عبداللہ دی شادی کی گئی۔ آمنہ دے گھر کملی والے پیدا ہوئے تے آپ دی بہن دے گھر حضرت امیر حمزہ پیدا ہوئے، یعنی کہ حضور دادے والوں حضرت امیر حمزہ دادے والوں حضور دے چاچا لگ دینے تے ماں والوں حضور دے بھائی لگ دینے، کیونکہ آپ دی امی تے حضور دی امی دونوں کٹھیاں ایک دوسرے دیے چاچے دائے دیاں کزن یعنی بہنہ سن۔ اس طریقے نال حضرت امیر حمزہ دے نبی پاک نہ تین مرکزی رشتے تے چوتھا رشتہ صحابی رسول تے عشق رسول دا۔ یہ تقریباً نبی پاک تو 2.5 سال بڑے سن، کنے؟ بعد نے 4 سال، بعد نے 2.5، بعد نے اس تو بھی تھوڑے لکھے، یعنی جیڑے بیلے چ نبی پاک پلے اسے ویڑے چ امیر حمزہ پلے، بھائی بھی نے تے چاچا بھی نے۔ بچپن تو نبی پاک دے نال رشتہ بھی تعلق بھی بڑا مضبوط تے حضور نہ پیار بھی بڑا مضبوط، رشتے چاچا لگ دینے تے ویکھن چ بھائی بھی لگ دینے تے رشتے چ بھائی بھی لگ دینے، عمر بھی تقریباً ایک جیسی۔ گرامی قدر حضرات، حضرت امیر حمزہ تے نبی پاک کٹھے ایک ویڑے چ پل رہے، شکار دے بڑے شوقین سن، پہلوان سن، قد مبارک بڑا لمبا سی، ہاشمی خون سی، پتر عبد المطلب دے، انہ دا حسن زمانے چ مشہور، ہاشمی ہومن، رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جڑا خون ہے اوہی خون انہ دیا رگا میں جبان ہوئے نا تے شکار دے بڑے شوقین سن۔ ادھر نبی کریم علیہ السلام نے اعلان نبوت کر دیتا، امیر حمزہ نے اجے توجہ نہیں کی تھی کلمہ پڑھا یا نہ پڑھا، کدے توجہ نہیں اس طرف کی تھی، حالانکہ نبی پاک دے چاچے ابو لہب نے تے سخت مخالفت کی تھی نا میرے نبی دی، پر امیر حمزہ مخالفت نہیں کر دے مگر کلمہ پڑھنے والا توجہ بھی نہیں فرما رہے، شکار دے شوقین سن، زیادہ وقت جنگل چی گزر جانا، شہر دی آبادی چ آؤندے تھوڑا سن۔ گرامی قدر حضرات، ایک دن میرے آقا علیہ السلام او پہاڑ دی چوٹی تے بیٹھے تے قریب تو ابو جال گزریا، ابو جال نے خیال آیا محمد کلے بیٹھے نے تے ہووے نہ تے اج کام ہی نہ مکا دے، اس ظالم نے میرے نبی نو پتھر مارے، پتھر جا کے میرے نبی دی پیشانی تے لگیا، خون دا فوارہ نکلیا، حضور نے ابو جال وال ویکھیا تے ابو جال دوڑ گیا، سرکار اپنی پیشانی اقدس تے ہاتھ رکھیا تے میرے نبی روندے روندے کعبے چ آ گیا، تے دیوار کعبہ نہ ٹیک لگا کے تے میرے نبی نال کعبے وال ویکھ تے نال روندے نے تے نال فرماندے نے انما اشکو بسی وحزنی الی اللہ، عرض کر دینے کعبے والے میں دکھڑے کیوں جا کے سنا ہوں، نہ میری ماں تے نہ میرا باپ، میں کنوں دکھڑے سنا ہوں، زمانے سارے میرا مخالف ہو گیا، پر میں ودا یا اللہ دے پیغام سنا دا ہی رہاں گا، پاہمیں میں جنہ بھی مار لن میں تیرا ہوکے پھر دا ہی رہاں گا، میں تیرے ہوکے نہ دے دن دا ہی رہاں گا۔ قبلی والے آقا علیہ السلام اے دکھ تے غم لے کے نہ تے میرے نبی کعبے جو بیٹھے، ادھر امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ شکار پہ کر دے جنگل دے اندر، نوجوان حضرت امیر حمزہ کا ہرنی دے پیچھے پہ دوڑ دینے، کتابہ دے اندر لکھے یا آپ نے جڑے ویلے تیر دے نال ہرنی دا نشانہ لے آؤ، تیر چلاون لگے، اچانک ہرنی مڑ کے بول پئی تے کہن لگی امیر حمزہ مینوں کیوں مارنا ہے، میں تیرا کی وگاڑی ہے، جے مار نہیں دے جا کے محمد
محمد دشمن نو مار انہوں مار جڑا محمد نو پیا مار دائے حضرت امیر حمزہ نے تیر نیچے کر لے آئے آپ نو خیال آیا بڑے حیرانوں کے ہرنی والے ویکھی جا رہے نالے فرما دینے جانور بولن لگ پینے اے جانور گلاں کی میں کرن لگ پینے ہرنی بول کے کہنے لگی امیر حمزہ میرے بولن تو حیران پہ آنے میرے مونج تے زبان بھی ہے میں بھی بولنی آتے حیرت گل کیڑی ہے جا مکے اس نبی نو جا کے ملے وہ نبی نے تے پتھراں کلوں کلمے پڑھا لینے امیر حمزہ واسطے دو میں گلنا عجیب بولیا جائے سبحان اللہ ایک تے ہرنی بول پئی تے کہن لگی میں نو کیوں مارنا ہے میں تیرا کی بگاڑے یہ مار نہیں تے محمد دے دشمنہ نو مار جڑے محمد نو مار دے تے تیسرا جملہ جڑا ہرنی نے آکھیا میں تے پھر زبان رکھنی ہاں ایتھے تے پتھر پہ بول دے ہووے نہ تے کہ شیر نہ پڑھ لیے تھے لذت بات ہے اچھا بولے جو سبحان اللہ میرا ایمان ہے کہ اندھا ہرنی بول کے آنکھ دیا میں گی او پتھران تو کلم پڑا جان دائیں کہ سکیاں کھجورا اگا جان دائیں او پتھران تو کلم تُسی تے بولو بھائی تُسی تے میرے کو سکھیا بھائی تُسی تے بولو میرے پترو ہیں انج نہیں بھائی انج نہیں ایڈا ڈھلا میں گا کی نہیں ایڈے سودے دا بھائی سال گزر گئے الحمدللہ ترہیاں شروع ہو گیا میں نے خطابت کر دیا میں نے پتہ نعرے کنج لگوائی دینے سائیاں میں نے جا سکھائیے روائی دا کیویں میں ہسائی دا کیویں میں کہ کیڑے موقع تے کی کری دا میں نے بابیاں سب کو سکھایا ہے ہاتھ کھڑے کرانے شعر پڑھوانے نعرے لگوانے اے بابے میں نے بڑا سنگی طرح سکھایا میں نے پتہ کنج کرائی دا میں چونکہ گجرات ایک پروگرام تے پہنچنا ہے وہ بھی بڑا اہم ہے پاکستان دے خطیب صاحب نے بہت بڑے تو انہا ٹائم لیا موتے بھی ٹائم نہ پہنچنا ہے تے جے میں تو انہوں جگان والے پینڈے پہ گیا تے وقت چوکھا لگ جانا ہے تُسی میرے مزاج دے واقف ہو میں تو آڑے مزاج دا واقف ہاں میں نے پتہ سارے آئے اکو کامی ہے کہ آؤ رال کے ماہی دا ذکر کر کے آئیے ہے نا اسے کامی آئے نا کہ آؤ حضور دیاں گلہ ہونی ہے گنالے گھر کے آئیے نہ سن کے آئیے من احبا شیئن اکثر ذکر ہو جنہوں جندے نال پیار ہوئے او دیاں چوکھیاں گلہ کردہ ہے جندے نال پیار ہوئے دل کردہ او دیاں گلہ کردہ ہی رہاں لوگ سن دے ہی رہن تے یا لوگ کردے رہن تے میں سن دے ہی رہاں اچھا جڑا گھروں ہی ایسے کام آیا میں نبی پاک دا ذکر کرنے چلے ہوں ہاتھ کھڑا کرے بڑا اتھا ہی رکھیا جے ہاتھ نیچے نہ کرے ویکھ بڑا کنے ہاتھ نہیں کھڑا کیتا میں بندہ لبنا بھئی چلو ہن اتھا ہی رکھیا جے ہاتھ نیچے نہ کرے جے لہرا کے ہن سارے رل کے میرے نال پڑھو پتھران تو کلم پڑا جان دائیں کہ سکیاں کھجورا میں نہیں تسا پڑھنا ہے او پتھران ایک باری پھر پڑھیا جے او پتھران تو کلم پڑا جان دائیں کہ سکیاں کھجورا اگا جان دائیں او ڈبے بیڑے ترا جان دائیں او ڈبے بیڑے ترا گونگیاں تھی گلہ کرا جان دائیں او گونگیاں تھی گلہ کرا جان دائیں او پتھران تو کلم پڑا جان تے سکیاں کھجوراں پتھران تو کلمے پڑھا جانے گا او پتھران تو کلمے پڑھا جانے گا
زندہ باد اچھا بولو اچھا سارے بھائی اچھا بولو آمین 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 ہرنے کہنے لگی مارنا ہی تھے محمد دے دشمنہ نو مار جڑے محمد نو مار دے امیر حمزہ آج شکار نہیں کیتا آج نہ بڑے پریشان تھے حیران ہو کے گھر آگئے شام ہو گئی نوکرانی نو کہندے نے کھانا لگے آ ایک کتاب میں میں پڑھیا کہ آپ نے اپنی بہن حضرت صفیہ نبی پاک دی پھپھو نو فرما کھانا لے حضرت صفیہ نے یا نوکرانی نے کھانا رکھیا تے امیر حمزہ نے دیکھا کہ حضرت بی بی صفیہ حضور دی پھپھو جان رو رہی ہیں فرما دے بہن کیوں پہ رونی ہے یا نوکرانی نو فرما دے کیوں رو رہی نے رو کے آکھیا جو سنے ابو جہل نے محمد نو مارے تے حضرت صفیہ نبی پاک دی پھپھو فرما دیا کدے اج محمد دا پیو زندہ ہوندا تے میں ویکھ دی انہوں کون مار دے وہ یتیم ہے تے لوگوں نو پتھر مار دے سارا دنوں کعبے چ بیٹھ کے کلا ہی روندا رہیا تے کسے چپ بھی نہیں کرایا تے ماں ہوندی تے انج تے نہ روندا امیر حمزہ نے پوچھا کہ اس ویلے ابو لہب کتھے سی عباس کتھے سی چاچے کتھے سی نوکرانی کہنے لگی یا پھپھو صفیہ کہنے لگی ابو لہب تے کہندا سی انہوں ہور مارو تے عباس اس ویلے مکے نہیں سی چاچے بھی ہوندے تے انج تے نہ ہوندا ادھر امیر حمزہ نو ہرنی دی گالی یاد ادھر جدو پھپھو نے سارا واقعہ سنایا نا امیر حمزہ نے بہن کو جدو سارا قصہ سنے تڑپ گئے نوجوانوں کتاب اج لکھیا وہ سے ویلے اپنی کمانی اٹھائی امیر حمزہ نے کھانا بھی نہیں کھادا جا کے ابو جان دے سر وچ کمان ماری دا سر پھاڑیا ٹرے ٹرے کعبے دے اندر آ گئے کملی والوں نے پڑھ کے سینے نہ لا لیا تے کہن لگے سونے رونا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ دی انج نکرہ چکا کے کلیاں نہ روندا اے باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرنے کڈ خالی تے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی میرے نبی نے اپنی ماں تے ابو دیاں یاد آیا حضرت امیر حمزہ بھی رون لگے پہ سینے لاگے کہتے ہیں سونے رونا اس ویلے آپ نے مکی کافرہ دے سامنے کھلو کے اپنی تلوار لہرا کے فرمایا آج تو بعد میرے بھتیجے نے کوئی ہاتھ لگا کے بخابے میں محمد نالا آج تو میں محمد نالا میں محمد نالا کعبے چویں آواز آئی تو محمد نالے اسی تیرے نال تو محمد نالے تلے اسی تیرے نال گرامی قدر حضرات سارے بکیاں دے سامنے ابو جہل تے ابو لہب دے سامنے حضرت امیر حمزہ فرمایا تیاری کر لو میں محمد دے نال مکیاں دے رنگ اڑ گئے اعلان کر کے گھر آئے نا تے رات نیند نہ آوے اپنے آپ نال سوال پہ کر دینے ایک ہی کر کے جذبات اعلان کر رہے ہیں خیال آیا اپنے بت سارے چھڑ دینا صدیاں گزر گئی نہ مکیاں نہ بتاں دی پوجا کر دیاں تے میں محمد دے رب دا ہونا اعلان کراں اج رات نیند نہ آوے
خیال آیا کہ دین کیڑا سچا ہے، جدہ اعلان کر کے آیا وہ سچا ہے کہ بتاں والا دین سچا ہے۔ نوجوانوں رات نیند نائی، ادھی رات ویلے اٹھے تے اٹھ کے کعبے جا گئے تے کعبے کے پردے پھڑ کے عرض کر دینے کعبے والے آ جیڑا دین سچا ہے نا اس دین دی محبت میرے سینے چ ڈال دی۔ ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے حضرت امیر حمزہ نے دعا کی تھی، اللہ نے اسلام دا نور اپنے سینے چ چانن فرما دیتا۔ افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربہ، لو بھائی اسلام دا نور آگیا سینے میں۔ آپ نے اعلان کیتا تے آپ نے فرمایا لو بھائی میں اج تو بعد محمد دے نال ہاں۔ اللہ دے رسول دا شیر آگیا ہن مصطفیٰ دے دامن وچ۔ آپ دے کلمہ پڑھن تو تین دن بعد، صرف 3 دن بعد حضرت سیدنا عمر فاروق نے بھی کلمہ پڑھا۔ 2 شیر آگے میرے نبی کو، مولا علی تے پہلے ہی نبی پاک کو۔ جدو حضرت عمر فاروق نے بھی کلمہ پڑھیا نا، نبی پاک نماز پڑھن لگے تے حضرت عمر فاروق نے عرض کی یا رسول اللہ آ کی کرن لگے؟ حضور نے فرمایا اے ساڈی عبادت ہے اللہ دی، اسی اللہ دی عبادت کرنے نماز پڑھن لگے۔ عمر فاروق نے عرض کی یا رسول اللہ میں کلمہ نہیں سی پڑھیا، تسی چھپ کے عبادت کر دے سو، میں کلمہ پڑھ لیا پھر بھی چھپ کے عبادت کر دے ہو تے میرے کلمہ پڑھن دا کی فائدہ؟ حضور فرمایا عمر کی چاہنا؟ عرض کی تھی اٹھ کملی والے آ کعبے چ چل کے اپنے سچے رب دی عبادت کریے۔ آج پہلی بار مسلمان دار ارکم تو نکلے عبادت کرن کعبے والے جا رہے۔ میں کتاب بچ پڑھے اس ویلے تقریباً 40 مسلمان سن۔ میرے نبی نے فرمایا 2 کتارہ بنا لو، 20 مسلمان ایک لائن اچھتے 20 ایک ویچ، ایک لائن دے اگے عمر فاروق تے ایک دے اگے امیر حمزہ۔ آئے 2 تلواراں لے کے جدو نبی دے شیر آئے نا پیچھے 20 مسلمانہ دی کتار تے کعبے دے دروازے چ جدو اندر داخل ہوئے نا حرم پاکے تے ابو جال لوگوں نے پتہ کی پہ آکھے میں عمر نو بھیجا نبی دا سیر اتارن، میرے شیر نے ہونے نبی دا سیر اتار کے لے آنا ہے۔ پر جدو حضرت عمر فاروق تلوار لے کے اگے آئے نا تے ادھر امیر حمزہ بھی کٹھے آئے تے ابو جال دا بھی رنگ اڑ گیا، ابو لاب دا بھی اٹھ گیا، عتبہ دا بھی، عتیبہ دا بھی تے شیبہ دا بھی تے سارے دے رنگ اڑ گئے۔ ایک ہی ہو گیا۔ حضرت عمر فاروق عرض کی تھی یا رسول اللہ تسی کرو عبادت۔ میرے نبی کعبے وال منہ کر کے عبادت کر رہے تھے، عمر فاروق تلوار لہرا کے نا تے ابو جہل وال ویکھ کے فرماندے نے جن نے اپنی ماں دا پتر مارنا ہے، جن نے بیوی کرنی ہے بیوہ تے بچے کرنے نے یتیم، ہاں میرا نبی پہ کردا جے عبادت ایک باری کوئی روک کے وکھاوے۔ دھاک بج گئی اسلام دی گرامی قدر کافران دے دلاں دے اتے۔